خدا دے کامل خیال ورے گا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا میرے محمد تو ود کے سونا کسے دا حسنو جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورے گا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسنو جمال کوئی نہیں میں جا کے پوچھیا اماں حلیمہ میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے جواب ملیا عظیم کملا جواب ملیا عظیم کملا کسے نہ جمیا کوئی بال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں فلک تے چمکے ستارے ویکھن زمین دے کتنے نظارے ویکھن عرش تو لے کے فرش توڑی عرش تو لے کے فرش توڑی کتھے بھی ملی دی مثال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں کوئی بھاوے ملا تے بھاوے پیر کوئی بھاوے ملا تے بھاوے پیر کوئی بھاوے دشمن تے بھاوے ویر جو اس دی سنت تو ہٹ کے کھاوے جو اس دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں کمال آدم تو لے کے عیسیٰ کمال آدم تو لے کے عیسیٰ چما رسولہ دے سائے کر لو میرے محمد تیہ کے برابر میرے محمد تیہ کے برابر کسے دا ملے دا کمال کوئی نہیں کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا میرے محمد تو ود کے سونا کسے دا